بندے نوں میں دعوت دیون لگا نا، دل تاں میرا آہدا ہے بھئی تہاڈیاں کھتکاڑیاں کڈھسی، جے مڑ وی تسی نہ بلیائے تاں مڑ تہاڈے اپنے مقدر۔ جیہڑا انج وی آہدا ہوندا ہے بھئی تیرا پیو وی آ میرے بوٹ ہڈیندا، سارے ٹبر دے ٹھیکے چائے پئے۔ جناب محمد خان چانن صاحب، مزاحیہ شاعر محمد خان چانن صاحب، بڑا تاڑی تے مارو چا لو کرسی والے۔ جی جی بھئی۔ استاد جی، چٹنی گھوٹ کے رکھ بیٹھا ہاں۔ چٹنی گھوٹ کے رکھ بیٹھا ہاں، ٹبر توں ہویا وکھ بیٹھا ہاں۔ چٹنی گھوٹ کے رکھ بیٹھا ہاں، ٹبر توں ہویا وکھ بیٹھا ہاں۔ اماں ڈاڈھا لڑدی پئی اے، ختم توں پہلے چکھ بیٹھا ہاں۔ واہ بھائی واہ، واہ چانن صاحب واہ۔ یار پٹھا کھوہ ہن تاں ہر کوئی گیڑی ودا اے، اج چھٹاکی توں ہر بندہ سیر ہو گیا اے۔ یار پٹھا کھوہ ہن تاں ہر کوئی گیڑی ودا اے، اج چھٹاکی توں ہر بندہ سیر ہو گیا اے۔ انہاں سوچاں توں رنگ میرا کالا سیاہ پیپسی آلی بوتل توں ڈھیر ہو گیا اے۔ میرے واسطے بہت وڈی ٹرافی ہے جی۔ یار پٹھا کھوہ ہن تاں ہر کوئی گیڑی ودا اے، اج چھٹاکی توں ہر بندہ سیر ہو گیا اے۔ انہاں سوچاں توں رنگ میرا کالا سیاہ پیپسی آلی بوتل توں ڈھیر ہو گیا اے۔ یار جیہڑے بندے دے ہوٹھ ہن ڈاچی طرح، دوجے دا منہ اے پرانی کھبانی طرح۔ مینوں منہ تے او ٹٹڑ سدیندا رہیا اے، میرا بھائیوال اتنا دلیر ہو گیا۔ استاد جی، پٹھا کھوہ ہن تاں ہر کوئی گیڑی ودا اے، اج چھٹاکی توں ہر بندہ سیر ہو گیا اے۔ انہاں سوچاں توں رنگ میرا کالا سیاہ پیپسی آلی بوتل توں ڈھیر ہو گیا اے۔ یار جیہڑے بندے دے ہوٹھ ہن، او میرا چانو، کاشا کھڑائی ونا تے ڈھونڈ لینے باہر۔ اچھا حاجی صاحب۔ یار پٹھا کھوہ ہن تاں ہر کوئی گیڑی ودا اے، اج چھٹاکی توں ہر بندہ سیر ہو گیا اے۔ انہاں سوچاں توں رنگ میرا کالا سیاہ پیپسی آلی بوتل توں ڈھیر ہو گیا اے۔ یار جیہڑے بندے دے ہوٹھ ہن ڈاچی طرح، دوجے دا منہ اے پرانی کھبانی طرح۔ مینوں منہ تے او ٹٹڑ سدیندا رہیا اے، میرا بھائیوال اتنا دلیر ہو گیا اے۔ ڈاچی طرح۔ تے میرا پھٹ ہویا ڈھول بلا بن کے جو راتی دیندا آن وکھالے۔ یار نفاست ویکھنی اے۔ میرا پھٹ ہویا ڈھول بلا بن کے جو راتی دیندا آن وکھالے، چک نال ملخ دے کوٹھیاں توں لاہ لیندا ہا پرنالے۔ نفیس ویکھنا یار۔ میرا پھٹ ہویا ڈھول بلا بن کے جو راتی دیندا آن وکھالے، چک نال ملخ دے کوٹھیاں توں لاہ لیندا ہا پرنالے۔ رانا صاحب، تے منہ ہول توں چانن دھوندا ہی کوئی نہ۔ میرا مشکی صاحب سیالے، بڑی قوم نفیس دا لگدا ہا، گھس امدا ترپڑ ہنالے۔ جی جی۔ جوابی سوالی چوہدری صاحب دوہڑے۔ لگدے مینوں مہنا دتا تے میں لگدے نوں مہنا دتا۔ لگدے مینوں کی آکھیا تے میں لگدے نوں، میں اگوں کی آکھیا؟ لگدے مینوں آکھیا بھئی اسی شوق توں نہیں، ایویں جھگی توں تینوں سجن بنائی بتے اتے۔ اسی شوق توں نہیں، ایویں جھگی توں تینوں سجن بنائی وتیوسے۔ بھاویں بھکھ توں وی کوڑھا ایں، بسم اللہ تینوں ہاں نال لائی ودیوسے۔ تے میرے ملک دے سن کے ای کنڈ نہ کیتی، جو تلیاں تے چائی ودیوسے۔ او تیری میل توں بو بھاویں امدی آ، تینوں نال رلائی ودیوسے۔ تے میں اوہنوں آکھیا جی، میں اوہنوں آکھیا، میری میل توں بو بھاویں امدی آ، تاں تینوں سجن مساگ مرائے پائے۔ خرچے میں غریب دے ویکھنے۔ میری میل توں بو بھاویں امدی آ، تاں تینوں سجن مساگ مرائے پائے۔ چوری ویچ کے دانے گھر دیاں دے، تینوں کل تائیں سیل کرائے پائے۔ تے تیری خاطر چانن جند جی وی، لنڈیاں چوں سوٹ لکائے پائے۔ او تیرا پیو وی آ میرے بوٹ اڈھیندا، پورے ٹبر دے ٹھیکے چائے پائے۔ پوے 10 قصے شہر شادی دی، تاں اٹھ پار جسینا تیل اے۔ تیاری میری ویکھنی۔ پوے 10 قصے شہر شادی دی، تاں اٹھ پار جسینا تیل اے۔ ہاں دیگر لاو تے ڈھک باہندا، جے راہ چ ہوندا میل اے۔ تے نہ گھتنی پمدی اے بھاجی مینوں، نہ دیونی پمدی ویل اے۔ وین صدیوں چانن شادی توں، ادھی دیگ تاں ویندا پیل اے۔ چنگی تھوڑی جی۔ جی جی۔ بھائی نازش ہو گیا معلوم۔ دوہڑا بھائی جان۔ بھئی ازمایا اے پیار دے معاملے وچ، بڑا ظالم یار وچھوڑا۔ ازمایا اے پیار دے معاملے وچ، بڑا ظالم یار وچھوڑا اے۔ سجناں دیاں نت بے تکیاں توں تنگ آن کے لکھیا دوہڑا اے۔ تے جیہڑیاں تاں یار چباڑیاں نکل آئیاں، ایہو عمر نوں کھا گیا چوہڑا اے۔ مینوں چھوڑ کے جیہڑا ونج سجن بنایو، سو چانن میتھوں ہی کوڑھا اے۔ تاڑی مار اوئے۔ آخری دوہڑا جی۔ نہیں بڑھیا۔ جیندا کھانا میری فطرت ہے، مڑ گیت اسے دے گمنا۔ جیندا کھانا میری فطرت ہے، مڑ گیت اسے دے گمنا۔ جو میرے کولوں بھانڈے کوئی نہیں چیندا، میں بھانڈیاں کولوں چمنا۔ تے کجھ دیہاں توں چانن گھٹ گیا، اورے مرنا سوچ کے سمنا۔ نبھو اگلے تولے چ ناشتے دے، جے ست اک پھلکے کھمنا۔ شاباش، تھوڑے نا۔ ہتھ ہے تھوڑے۔